نہ کلیاں تے نہ پھلاں تے نہ کلیاں تے نہ پھلاں تے نہ رنگ بھرے گلزاراں تے نہ کلیاں تے نہ پھلاں تے نہ رنگ بھرے گلزاراں تے جگ نظر جما کے بیٹھائے محبوب دیا رخساراں تے جگ نظر جما کے بیٹھائے محبوب دیا رخساراں تے جیڑا نبی دی راتے چلے کہنا نبی دا مننے جیڑا نبی دی راتے چلے کہنا نبی دا مننے جیڑا حد شریعت والی نہ توڑے نہ بننے کوئی جگ وچ انگلی چکدا نہیں کوئی جگ وچ انگلی چکدا نہیں اس بشر دیاں کرداراں تے کوئی جگ وچ انگلی چکدا نہیں اس بشر دیاں کرداراں تے ہن صدیق صداقت والے عمر عدالت والے نبی دے دو یاراں دا تذکرہ کرنا ہے آ جڑا ستون ہے نا ادھی امام اینجے ادھی اینجے پہلا جملہ توانو دو یاراں دا تسی بولنا ہے تو دو یاراں تا تسی بولنا ہے ہن صدیق صداقت والے عمر عدالت والے ہن صدیق صداقت والے عمر عدالت والے ہن عثمان سخاوت والے علی شجاعت والے ایمان جے چونے بچ جاوے ایمان جے چونے بچ جاوے رکھ یار عقیدہ چاراں تے نہ کلیاں تے نہ پھلاں تے نہ رنگ بھرے گلزاراں تے بلوچے او سردار ازل تو سارے ہوندے کمی نو کرنو بلوچے او سردار ازل تو سارے ہوندے کمی نوکر آخر نوکر ہوندہ گل کی کریے لمی نوکر تنقیداں نہیں کر دے نوکر تنقیداں نہیں کر دے سو رب دے کدے سرداراں تے نہ کلیاں تے نہ پھلاں تے نہ رنگ بھرے گلزاراں تے جگ نظر جما کے بیٹھائے محبوب دیا رخساراں تے